اکبر کبیرہ یار ویکنا خباب بن عرد دی طرف ویکنا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی طرف کیویں شہید ہون تو بعد انہاں دے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے ویکنا سیدہ زنیرہ نو کیویں دو ٹکڑے کر دیتے گئے اسلام دی خاطر تینوں تے مینوں اسلام مفت اندر مل گیا تیرے تے میرے تے اسلام دی وجہ کر کے ازمائشی کوئی نہیں آئی او یار پوچھنا چاہنا ہے تے پوچھنا سیدنا بلال حبشی دے کلو کس قدر ازمائش آئی اسلام دی خاطر اللہ اکبر کبیرہ امیہ بن خلف نے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے مدینے دیاں گلیاں وچ گسیٹ دے بھی رہے پتھر رکھ دین دے غلاماں نو کہندے گسیٹو اس بلال نو اور مناؤ اینو کہو کہ محمد دا کلمہ چھڑ دے وے آغد دی بولی چھڑ دے وے نا اللہ اکبر کبیرہ سیدنا بلال کہندے نے او جنیاں مارا دینیاں جے دے لو جنہ ظلم کرنا جے کر لو اے محمد دا کلمہ نہیں چھوٹ سکدا جان چلی جائے گی میں قربان ہو سکنا ہاں لیکن نہیں میں محمد دا کلمہ نہیں چھڑ سکدا اور کہنے والا کہندا ہی جنہ مرضی یا ظلم کمالے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کہندے ہونگے جنہ مرضی یا ظلم کمالے میں کلمہ نہیں چھڑنا جنہ لگدائی زور تو لالے میں کلمہ نہیں چھڑنا بھامیں تپتی آگ دل ڈالے میں کلمہ نہیں چھڑنا سیدنا بلال کہندے ہونگے اے پیار کوئی کچی تند دے نہیں او میاں گل سننا اے میری محبت اے میرا پیار جو نبی پاک دنال اٹیچمنٹ میری اے پیار کوئی کچی تند دے نہیں میرا دل کوئی تیرا پابند تے نہیں جے چاہمیں تے کھلوی لالے میں کلمہ نہیں چھڑنا جنہ مرضی یا ظلم کمالے میں کلمہ نہیں چھڑنا امیہ کہندہ بلال بھولنا ہے تو میرا غلام تے میں تیرا آقا ہاں سیدنا بلال کہندے نے امیہ گل سننا میری ایک گل پرانی ہو گئی کہ تو میرا آقا سے تے میں تیرا غلام سا ان نویں گل سن لے تو میرے آقا نو جاندہ نہیں امیہ تو میرے آقا نو جاندہ نہیں کوئی ثانی اندے نال دا نہیں میرا سونا با کمالے میرا سونا آمینہ دا لالے میرا مدنی آمینہ دا لالے جنہیں میرے جیسی نے نال لالے میں کلمہ نہیں چھڑنا جنہ مرضی یا ظلم کمالے میں کلمہ نہیں چھڑنا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ ایسے لوگاں نے اسلام لے آندہ ازمائشاں نے صبر کیتائی استقامت پہاڑ بن گئے نے مضبوط ہو گئے نے جم گئے نے ہونا سی اللہ نو مننے آئے اللہ دا در نہیں چھڑ سکدے محمد نبی پاک دا کلمہ پڑھے آئے نہیں چھڑ سکدے اللہ اکبر کبیرہ یار تینو ازمائش چاہیے تیرا بیٹا دنیا تو چلا گیا ہے بیٹی دنیا تو چلی گئی ہے یار اس بندے نو پوچھو جن دی بیٹی یا بیٹا لخت جگر دنیا تو چلا جاوے نا اس بابے نو پوچھو جن دا جوان بیٹا آخری سہارا دنیا تو چلا جاوے نا کیویں کلیجے تے چھریاں چل جایا کر دیاں نے یار جوان والدین اولاد دی پریشانی